موضوع طویل ہو جا سی تے انہوں سمیٹن واسطے پھر کافی ٹائم لگ سی، بس مختصر کریے۔ نبی علیہ السلام نے فرمایا میرا امتی جس ٹائم اللہ دی رضا حاصل کرن دی خاطر کسے مستحق نو صدقہ دین دے، مستحق نو، کس نو؟ اچھا بولو، اچھا، مستحق نو جس ٹائم صدقہ دین دے، میرے نبی فرمایا بھامے او کھجور دا ٹکڑا ہووے۔ اتھے لفظاں تے تسی غور نہیں کیتا، میرے نبی فرمایا میرا او امتی جیڑا اللہ دی رضا دی خاطر اپنے مال تو صدقہ دیندا ہے تے دیندا بھی مستحق نو ہے، دیندا بھی مستحق نو ہے۔ فرمایا او صدقہ جیڑا اس دیتا ہے بھاویں او کھجور دا چھوٹا جیا ٹکڑا ہووے، اللہ اس صدقے دی ایویں پرورش کریں دے جی میں انسان دنیا تے بکری دے بچے دی پرورش کریں دے، بکری دے بچے دی پرورش کریں دے، دیکھ بھال کریں دے، انہوں ہٹا کٹا موٹا تازہ بنا دے۔ فرمایا جی میں بندہ زمین تے بکری دے بچے دی پرورش کریں دے، میرے امتی دا دیتا ہویا صدقہ جیڑا مستحق نو دے وے اللہ اس دی ایویں پرورش کر دے حتیٰ کہ او صدقہ احد پہاڑ جتنا ہو ویندے، تے احد پہاڑ دی لمبائی چوڑائی ویکھو تے 6 کلومیٹر ہے، 6 کلومیٹر لمبائی چوڑائی احد پہاڑ دی، تے جیڑا تو صدقہ دیتے اللہ دی رضا دی خاطر، لیکن شرط ہے کہ دے مستحق نو دے، یہ جڑے پیشہ ور ہیں اے مستحق نہیں ہیں، پیشہ ور مستحق نہیں۔ اگر تو آکسنا میں تینوں لکھ کے بھی دے ساں پیشہ ور بھکاری نو دیونا گناہ ہے، پیشہ ور بھکاری نو تیرا غریب رشتہ دار بیچارہ بھکھا سمجھے، کدی تینوں خیال نہیں آیا دکاندار ہے تا پتہ نہیں کتنے پیشہ ور بھکاریاں نو روزانہ دینے، جلدی سمجھ آئی کہ نہیں آئی؟ پیشہ ور بھکاری نو دیونا ثواب نہیں، ثواب نہیں۔ میرے نبی فرمایا کہ جیڑا صدقہ مستحق نو دیتا جاوے اس صدقے دی اللہ پرورش کر دے۔ ایک اور حدیث ہے میرے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ کیا تو انہوں پتہ ہے اللہ دی بارگاہ وچ سب تو افضل صدقہ کیڑا ہے؟ آج ایسی اپنے غریبیاں قریبی رشتہ داراں نو بھول گئے ہیں، اور میں اکثر آدھا ہونا اگر تیرا قریبی ہمسایا رات نو بھکھا سہیں گیا، تیرا قریبی ہمسایا رات نو بغیر کھاتے پیتے سو گیا، تے تو پیٹ بھر کے بھی ستا تے تہجد گزار بھی ہیں، لکھوا لے تہجد تے سجدے تینوں جنت نہیں دیں گے، جنت تو نہیں جاونا اگر تیرا قریبی رشتہ دار بھکھا سہیں گیا۔ تے جڑے رشتہ دار ان بیچارے جڑے خوددار ان منگ دے نہیں آپا انہاں نو کدی نہیں دیتا، انہاں نو کدی نہیں دیتا۔ کہ کل کھانے ہو جائے تسی بھی جان دے ہو نا کہ ٹیمہ چھٹیاں ودیاں نبی نہیں دیاں، اتھے ہی پتہ ہو جا آ جا سن کوئی 2-4 بھی کھائے تجھے، تے مولوی نو تسی کدی 10 روپے نہیں دیں دے، کیوں؟ مولوی دے ہاتھ بھی ٹھیک ہیں، پیر بھی ٹھیک ہیں، اکھاں بھی ٹھیک ہیں، صحیح بولیندا پیا، کپڑے بھی چٹے پاتی بیٹھا ہے، مولوی نو اتنا ویل تسی نہیں دیں دے جتنا تسی پیشہ ور بھکاری نو دیں دے ہو۔ تسی نہ دیو مولویاں نو، مولوی کدی نہیں بھکھے مر دے، مولوی کھا کھا کے تے مر سکدے لیکن بھکھا نہیں مر سکدے۔ جلدی سمجھ آئی کہ نہیں آئی؟ ساڑیاں مسیحتاں میں کو صفحہ ٹوٹیاں پئی ہیں، بل زیادہ آونی تے مولوی صاحب مہینہ پورا جمعہ تے اعلان کریں دے
بھئی مسجد دا بل زیادہ آ گیا، ٹوٹیاں کوئی نہیں، کیا خیال ہے؟ تواڈی رقم دا، تواڈے رزق دا، اللہ دا گھر مستحق کوئی نہیں؟ ناراض نہیں ہوندے پہ تو سبحان اللہ بولو۔ غلطی سمجھ آئی کہ نہیں آئی؟ یار تو نہ دے مولوی نو، تو نہ دے اللہ دے گھر نو، تو نہ دے مدرسے وچ، پیشہ ور بھکاری نو بھی نہ دے، اپنے قریبی رشتہ دار نو دے۔ اگر تیرے گھر دے اندر ہفتے وچ 2 دن گوشت پک دے، تیرے رشتہ دار کچھ ایو دے بھی ہو سن جنہ دے گھر مہینے وچ بھی ایک دفعہ نہیں پکدا، مہینے وچ بھی ایک دن نہیں پکدا۔ اور تینوں پتہ ہے، مینوں بھی پتہ ہے میرا رشتہ دار کیڑا ماڑا ہے، میرا رشتہ دار کیڑا غریب ہے، اندے چھوٹے چھوٹے بچے کیڑے غریب ہیں۔ تے اسی جدو اپنا کلو گوشت دا لے دے، چلو زیادہ جیب اجازت نہیں دیں دی، انہاں پیشہ ور بھکاریاں نو دیون دی بجائے اوے مہینے میں جمع کرے، تے میری خیال ہے اتنے ہو ویسے کہ ادھا کلو گوشت دا ویسی۔ انہاں پیشہ ور بھکاریاں نو تجھے دینا ہے نا، اللہ دی راہ تے تو دینا ہے، خرچ کر دے، کیتا کر، لیکن ایک تھوڑا جیا خیال کر، اگر میری گل تے ناراض نہ ہوویں، پیشہ ور بھکاری نو دیون دی بجائے مستحق نو بول کے دے، مستحق نو بول کے دے، ان دے گھر دا دروازہ کھڑکا، انہوں صدقے دا نانے بھی آکھ، چاہے تیری صدقے دی نیت ہے، لیکن انہوں آکھ یار آج میں گیا گوشت والی دکان تے پھٹے تے اپنے والے واسطے گوشت لیا، میرا دل پیا کردائی، آج تیرے واسطے بھی لئی بنجا، چل اے لے پکا کے کھوا، میں تینوں لکھ کے دیون واسطے تیار ہاں۔ جس ٹائم ان دے گھر گوشت پکسی تے ان دے بال خوش ہو سن، انہاں دی خوشی دا جیڑی جزا ہو سی وہ اللہ دے ہاں جنت ہے، وہ اللہ دے ہاں کیا ہے؟ جنت ہے۔ گلدی سمجھ آئی کہ نہیں آئی؟ پیشہ ور بھکاری نو اج نہ دیو، کل علی محفل تے نہ دیو، پرسوں نہ دیو، یہ منگن چھوڑ دے سن، یہ گھر بمن معذور ہیں نا، میں کسے دے پیڑ تے لات نہیں ماردا، گھر بمن مستحق بنن، منگے نہیں، پیشہ نہ بڑھاویں، انہاں دے گھر پہنچاؤ۔ گل دی سمجھ آئی کہ نہیں آئی؟ آخری گل جیڑی میں تانوں عرض کر رہے ہیں، میرے نبی علیہ السلام نے فرمایا، اے میرے صحابہ، کیا تانوں پتہ ہے، کیا تانوں پتہ ہے کہ اللہ دے نزدیک سب تو زیادہ افضل صدقہ کیڑا ہے؟ دل دے کڈن نال میری گل سن، 2 جملے رہ گئے۔ سب تو زیادہ افضل صدقہ اللہ دے ہاں کیڑا ہے؟ سنو دل دے کڈن دے نال، میرے نبی فرمایا، تیرا او صدقہ جیڑا تیرے قریبی مستحق رشتہ دار تک پہنچے، تے ایسا تیرا رشتہ دار جیڑا تیرے نال لڑیا ودا ہے۔ نہیں مول پاتا تسی میری گل دا، تسی میرے گلاں تے تسی جملیاں تے توجہ نہیں کی تھی۔ میرے نبی فرمایا اللہ دے ہاں سب تو زیادہ افضل صدقہ ہوئے جیڑا تو اپنے مال چو کڈھے تے اپنے قریبی رشتہ دار نو دیویں، ایسا قریبی رشتہ دار جیڑا مستحق ہے تے تیرے نال علیندہ نہیں، تیرے نال ناراض ہے، لڑیا ودا ہے۔ اگر تو ان دے دروازے تے اپنا صدقہ پہنچا دے تے یہ ایسا صدقہ ہے جیڑا اللہ دی بارگاہ وچ سب تو افضل صدقہ۔ گل دی سمجھ آئی کہ نہیں آئی؟ پیشہ ور بھکاریاں نو بولو نہ بولو، اگر تواڈے کول زیادہ ہیں تے ایتھے مینوں دیو، چلو مینوں نہ دیو، تسی آکھو مولوی اپنی خاطر کسے دے پیڑ دے لگ پیا مریندا، مینوں نہ دیو۔ اگر تواڈے کول زیادہ ہے تے اے اللہ دا گھر پیا بندا ہے، دا زیر تعمیر ہے، تواڈے علاقے دی مسجد جان دے ہو جامعہ مسجد غوثیہ، اس نو تواڈے تعاون دی بڑی ضرورت ہے۔ اج سخاوت دے دریا بہاؤ بندہ بھی ہے، کیوں بھئی؟ کیونکہ مسلمان چوری کروائیں گلاس، سکھ یہودی دے آندے نہیں نا، یا تے تجھے آپ کو سکھ چاہ گئی ہے، یہودی چاہ گئی ہے،
عیسائی چاہ گئی ہے مسیح تے جمعہ جو پڑھن گیا عید پڑھن گیا سوٹ 5000 دا تے جتی ٹوٹی ہوئی پائی ود ہے دیکھے یار سوٹ تے 5000 دا پائی ود ہے جتی کوئی نہیں لئی آدھے لئی ہے تے پاتی کوئی نہیں آدھے عید پڑھ کے پیسوں کیوں بھائی عید پڑھ کے کیوں شریعت محمدیت عید تو پہلے نویں جتی پاؤنا حرام ہے کسے مولوی دونوں مسئلہ دسیا ہوئے بھئی اگر عید پڑھن تو پہلے نویں جتی پیسے تے تیری عید دی نماز نہ ہو سی کسے مولوی ممبر تے بیان کیتا ہوئے ہیں تے پاتی کیوں نہیں پرانی کیوں پئی وط ہیں کیونکہ پتہ ہے مسلمان نماز پڑھنا ہے ودن مسلمان سکھ تے کوئی نہیں نا یہودی بھی کوئی نہیں عیسائی بھی کوئی نہیں کہن ہندو بھی کوئی نہیں مسلمان ہی آندے نا نماز پڑھا جتی بھول کے پیچھا رکھو صحیح دو سجدیاں تو بعد جتی کوئی نہ ہو سی چاہی ویندے جتی او مسیح تے اگلی صاف جو آپ نے اگو چا رکھیں دے کیوں بھی ایڈی تیری جتی چنگی ہے بھی اللہ دے گھارے چ گئی پئی ہے لیکن شودے نو مجبوری ہے باہر رکھے نماز پڑھ سی تے جتی کوئی نہ ہو سی کیوں بھائی اسی مسلمان ہیں نا اللہ کرے اے دھو دے بھی ہے اللہ دے گھر دے اگے جتی سال پئی رہے کوئی بندہ لاتی نہ مارے چاول دے دودھ نکالے اچھا ایک جتی والا معاملہ ایو جہاں صاف شفاف ہے نا جتنے بندے بیٹھے ہو آخری جملہ دے رہے ہیں جتنے بندے بیٹھے ہو میں کپڑا چاہ کے تو آڈا اکھی بدھے نا تے توانو آدم بھی اٹھو بھی جتی پاؤ اپنی اکھاں بدیاں پئیں کسے ہور دی جتی اچ پیر ویسی تے فوراً پتہ لگ سی میری نہیں میری ہے نا مطلب جیرا پہندا ہے انہوں پتہ ہوندا ہے میری نہیں کسے ہور دی لئی وینا کسے اے میرے جڑے ہوئے ہاتھ ویکھ یار ایو دھو تے دھو نا قیامت آ جاوے لیکن اللہ دے گھر دے کو جتی چوری نہ ہوئے مسلمان جتی سٹ کے ونجے پیا ماں 1000 کیا 5000 دی ہوئے سر تے رکھنی نہیں نا تو پاونی تا پیرے وچ ہے اللہ ان جملیاں نو قبول فرماوے اللہ عمل دی توفیق عطا فرماوے ان جملیاں نو قبول کر لکم دینکم ولی دین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ